قدر احباب اسی مقام تے شور کور دے کدے بیٹھن والا بابا حضور سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ کی تعالی علی آپ نے کیا ترجمہ نہیں کیتی ہے آپ فرما دے اے تن میرا اکھیں جہاں ہو دولو دے مڈ لکھ یقیاں ایک کولا کہ جہاں حضور اللہ اکبر یا سیدی یا رسول اللہ